ایہہ وی سنگر ہوندا۔ جدن اوہ شو سی، اودن سالن چ بھنڈی کھا گیا۔ اوہ بھائی گلا ایتھوں بولیا نہ جاوے۔ ایہہ چلو اج ایہہ کرو بئی ایہہ وی گیا راحت بھائی دے سامنے گاؤن۔ آہو۔ نونی گیا راحت بھائی دے اگے۔ پھکا جیہا گا کے اوہنوں کہندا، "راحت بھائی، فیصل آباد دا میں۔" ایریا پورا سیم۔ ہاں۔ ارے راحت بھائی، میں فرقی خان صاحب نال ملیا وی ہاں، بڑا میرے نال پیار کردا۔ اوہنے کہیا، "بیٹے، باہر۔" بھائی فیصل اوتھے اچھا گا کے منہ لکا کے نکلن دے۔ ایہہ وی گان ہیں؟ سائز دی وجہ توں۔ نونی وی گاؤن گیا استاد جی۔ نونی گان گیا۔ نونی نوں گاؤن گیا تے رالاں سٹدا ہوندا سی ہر مصرعے توں بعد۔ اچھا، ایداں دے ساڈے بڑے بڑے وڈے سنگر سی جنہاں دی ایہہ بڑی بری آواز ہوندی سی۔ اچھا جی۔ جی، ایہہ ٹائپ۔ ہاں جی، ایہہ اکثر دیکھیا استاد جی، ہر مصرعے۔ بھائی فیصل گاؤن گئے آ، اوہنے کہیا، "لو جی، چھوٹے غلام علی کے شاگرد موٹے غلام علی آپ کے سامنے آئیں گے۔" تھوڑا فیصل نے اوتھے استاد جی گایا۔ ہاں۔ اوہناں نے بھائی ایہناں نوں انعام دتا۔ کی؟ ایہناں نے پڑھیا، اوہ کہندے انعام نہیں، کرایا وا ایہہ۔ اوہناں نے لفافہ پھڑایا، نہ سمجھیا۔ اچھا، نسا گیا اگے۔ جدوں اوہناں نے کہیا نا، "آ جاؤ بیٹے، آ جاؤ،" تے نسا گیا اگے یار۔ اوہناں نے لفافہ پھڑایا، کہندا، "thank you." کہندا، "نہیں بیٹے، ایہہ اوہ سلیکشن نہیں، ایہہ چ کرایا وا۔" گھرے چلو۔ واپس نکلو میرا پت۔ بھائی فیصل۔ نونی وی اوتھے گان گیا، اوہ کہندے، "گانا سنانے آئے؟" کہندا، "نہیں، میں نا کم تے لگنا۔" نونی پھکا گا کے اوہناں نوں کہیے، اوہ نا اج میں ڈوکے کھا لئے، اوہدی وجہ توں۔ نہیں، اوہناں دے سامنے کھلو گیا راحت بھائی۔ اوہ کہندے، "جی، جی۔" کہندے، "سناؤ۔" "کی؟" کچھ بھی۔ کہندے، "آپ یہاں پہ آئے ہیں، سناؤ۔" اچھا۔ کیا کر رہے ہیں بھائی؟ یہاں پہ آڈیشن ہو رہے، گاؤ۔ ٹھیک ہے۔ ہن تسی ایداں کرو غصے نال۔ او بھائی، گانا تو شروع کرو آپ۔ کر لیتے ہیں۔ کہندا چلے آں کتے۔ اوہناں نے کہیا، "گاڈ!" فیر شروع کرتا۔ اچھا، گاڈاں نے چکیا اے کر کے تے اوتھوں وی انج لمے پیا کہندا، "مرضی ہے۔" اینڈ تک۔ نہیں، سارے بھائی فیصل جج بنے اوتھے۔ اک بندے نے سنگنگ کیتی تے چھوٹے بھیم دی آواز دا، "بہت اچھا گایا، کدھر سے گا رہے ہو، کہاں سے آئے ہو؟" ہاں۔ یار، اوتھے جج بیٹھے تے گدیاں دے پچھے باسیاں لکو۔ یار، اوہناں نا اک سنگر آیا دانش ورگا۔ راحت بھائی نے کہیا، "جی دانش بیٹا سنو۔" کہندے، "سر، اک منٹ۔"